وہ جدوں بھی منگیے جان اللہ دی بارگاہ وچ اسے ویلے قابل قبول ہو جاندی ہے۔ ایک بار سبحان اللہ فرماؤ ذرا۔ حضرات توجہ کرا دے تو آدھے تھے میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں فرمایا تین دعا ویسیاں لے جدو منگیا جان اللہ دی بارگاہ وچ اسے ویلے قابل قبول ہو جانیاں نے۔ حضرات توجہ کریا جے ایک او بندہ جڑا مسافر ہے او جدو دعا منگدا ہے مسافر دی دعا اسے ویلے اللہ دی بارگاہ وچ قبول ہو جاتی ہے۔ پھر تواڈے تے میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک مظلوم ہے او جدو ہاتھ چکدا او دے منہ وچوں جڑے لفظ نکل دے نے او ٹل دے کوئی نہیں اللہ دی بارگاہ وچ اسے ویلے قبول ہو جاندے نے۔ اوے دنیا والےو تواڈے تے میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک باپ جدو باپ اپنی اولاد واسطے ہاتھ چک دیندا کہ باپ دی دعا اولاد دے حق وچ اسے ویلے قبول ہو جاندی ہے۔ اوے دنیا والے اوے جنہاں دے باپ حیات نے انہاں دی خدمت کر لو، اوے ماں باپ دی خدمت کر لو، انہاں دے کول پویا کرو، انہاں دیاں دعاواں لیا کرو کہ باپ اولاد واسطے بڑیاں محنتاں کردا ہے، بڑیاں مشقتاں اٹھاتا ہے، پتر کرو جائے کہ باپ دعا کرتا ہے